اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا بذکر اللہ تطمئن القلوب آمنت باللہ صدق اللہ العظیم۔ حضرات محترم، رب ذوالجلال نے ارشاد فرما دیتا کہ اللہ دا ذکر ہی دلاں دا سکون ہے۔ ذکر اللہ دلاں دا سکون ہے، اور حدیث مبارکہ دے اندر آندا ہے جس گھر دے اندر اللہ جل شانہ دا ذکر ہوندا ہے، ذکر خیر ہوندا ہے، وہ گھر آسمان والے فرشتیاں نو اس طرح چمکدا ہویا نظر آندا ہے کہ جس طرح آسمان دے اوپر ستارے نظر آندے نے۔ اور حدیث مبارکہ دے اندر آندا ہے حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے، آپ فرماندے نے اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدوں سفر تے جاؤ، تسی سفر تے نکلو تو اپنی زبان نو اللہ دے ذکر دے نال تر رکھو۔ جدوں تسی ذکر اللہ دے اندر مشغول ہوگے تو اس وقت سفر دے اندر اللہ تبارک و تعالی فرشتیاں نو تہاڈا ساتھی بنا دے گا، فرشتیاں نو تہاڈا مددگار بنا دے گا، فرشتے تہاڈے مددگار بن جان گے۔ اور پھر فرمایا کہ جدوں سفر دے اندر تسی تہاڈی زبان ذکر اللہ نہیں کردی، گانا بجانا یا کوئی اس طرح دا گل کردی ہے تو پھر شیطان تہاڈے سفر دے اندر ساتھی بن جاندا ہے۔ اور تسی دیکھو کہ اج اسی پبلک ٹرانسپورٹ تے جدوں سفر کرنے آ تو اس وقت انہاں بساں دے اندر گانا بجانا، اس دے اندر فلماں وغیرہ چل رہی ہوندیاں نے۔ اگر اس حالت دے اندر نہ جانے کوئی حادثہ ہو جائے، گانا بجانا چل رہا ہے، کوئی فلم وغیرہ چل رہی ہے، تو شیطان جڑا ہے وہ انسان دے نال ہے، انسان دا ساتھی ہے۔ اگر اس حالت دے اندر نہ جانے کوئی حادثہ وغیرہ ہو جائے تو کسے دی جان چلی جائے تو پھر تسی دیکھو کہ وہ انسان کس حالت دے اندر اس دنیا تو گیا کہ وہ گانا بجانا سندا جا رہا سی۔ اگر انسان ذکر اللہ کردا جا رہا ہے اور اس حالت دے اندر کوئی حادثہ وغیرہ ہو جائے تو پھر اس انسان دا مددگار فرشتہ بن جاتا ہے، اور ذکر اللہ کرن والے واسطے اللہ تبارک و تعالیٰ دے پاک محبوب علیہ السلام نے جنت دی بشارت رکھی ہے۔ اور ایک دوسری حدیث مبارکہ دے اندر آندا ہے کہ تسی اللہ دا ذکر کرو انہاں انگلیاں دے پوریاں تے۔ جدو تسی اللہ دا ذکر کرو گے تو کل قیامت والے دن اے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر تواڈے واسطے گواہ بن جان گیاں کہ یا رب العالمین ان میرے اوپر تیرا ذکر پڑھیا سی۔ اور اسی طرح اگر اسی اللہ دا ذکر کردے جا رہے ہیں تو ساڈے نال ساتھی نے سفر دے اندر، ساڈے نال ساتھی نے، وہ ساڈے جڑے ساتھی نے اسے حدیث مبارکہ دی روح دے نال وہ جڑے ساڈے ساتھی ہون گے وہ کل اللہ دی بارگاہ دے اندر ساڈی سفارش کرن گے، اللہ دی بارگاہ دے اندر ساڈی گواہی دین گے۔ اور دوسری حدیث مبارکہ دے اندر آندا ہے کہ جس جگہ تے بیٹھ کے انسان نماز ادا کردا ہے، جس جگہ تے نماز ادا کردا ہے یا جس جگہ تے بیٹھ کے اللہ تبارک و تعالیٰ دا ذکر کردا ہے، وہ جگہ کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر انسان دے متعلق گواہی دے گی کہ یا رب العالمین اس جگہ تے بیٹھ کے ان نے تیرا ذکر کیتا، تیرے بارگاہ دے اندر اے جھکیا رہا، وہ زمین اللہ دی بارگاہ دے اندر گواہی دے گی۔ تو دوستان محترم، تسی دیکھو کہ اگر اسی سفر تے جا رہے ہیں، اس دوران اگر ساڈی زبان جو ہے وہ اللہ دے ذکر دے نال تار ہے، اللہ دا ذکر کر دی جا رہی ہے، اس دوران اگر کوئی بس دے نال حادثہ وغیرہ ہے، اگر انسان دے نال کوئی مسئلہ بندا ہے تو وہ انسان سدھا جنت دے اندر ہے۔ اس انسان دا یارو مددگار جو ہے اللہ تبارک و تعالیٰ فرشتیاں نو بنا دیندا ہے۔ اگر گانا بجانا چل رہا ہے تو اس دا انجام تسی خود ہی دیکھ لو۔
تو ایک دفعہ لکھا ہے کہ حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی آپ اللہ دے بہت بڑے ولی بزرگ گزرے نے. آپ ہر وقت اللہ تبارک و تعالی دا ذکر کر دے, ہر وقت اپنی زبان نو اللہ تبارک و تعالی دے ذکر دے نال تر رکھ دے. ایک دفعہ آپ حجام دی دکان تے گئے اپنے بال وغیرہ ٹھیک کران واسطے. تو حجام نے کہا کہ اے بزرگو تھوڑی دیر واسطے اپنی زبان نو بند کرو, اگر تسی اسی طرح اپنے ہونٹ ہلاندے رہو گے تو پھر بلیڈ دے نال کٹ لگ جائے گا. تو آپ کھڑے ہو کے واپس آ گئے. آپ فرمان لگے کہ میں ایسے حجام تو رہا کہ جیسا مینو اللہ تبارک و تعالی دے ذکر تو منع کر رہا ہے. تو روایت دے اندر لکھا ہے کہ آپ اس دکان تو واپس آ گئے صرف اس وجہ تو کہ اس انسان نے مینو اللہ تبارک و تعالی دے ذکر تو منع کیتا ہے. تو دوستان محترم, اللہ تبارک و تعالی دی ذات نے انسان نو اپنے ذکر واسطے, اپنی عبادت دے واسطے انسان نو اللہ تبارک و تعالی دی ذات نے پیدا فرمایا ہے, نہ کہ وقت ضائع کرن دے واسطے اللہ تبارک و تعالی نے پیدا فرمایا ہے. اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالی سانو ہر وقت اپنا ذکر خیر کرن دی توفیق عطا فرمائے.